ایک ہے خلق، دوسرا ہے خلق۔ خلق خلق، خلق تخلیق چوں، خلق اخلاق۔ خلق صورت نو کہندے نے، خلق سیرت نو کہندے نے۔ صورت سانو اللہ نے عطا فرمائی، صورت کدے بھی اسی تبدیل نہیں کر سکدے۔ صورت تبدیل کرن چے سانو اللہ نے اختیار نہیں دیتا۔ البتہ صورت دے بعد جو سیرت تینو مینو اللہ نے عطا فرمائی ہے، اے دے اندر سارے دا سارا اختیار تینو تے مینو عطا فرمایا۔ اور اللہ کریم نے قرآن پاک اندر انج کر کے ارشاد فرمایا ہے کہ بندیا تینو صورت کڈی سونی عطا فرمائی ہے، تو سیرت بھی ایڈی سونی بنان دی کوشش کریا کر۔ بلکہ قرآن پاک دی 95 نمبر سورت 3 دی آیت نمبر 4 ہے۔ اس تو پہلے اللہ نے 4 قسماں کھادیاں، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ یہ 4 قسماں، تین زیتون، طور سینا پہاڑی اور شہر امن والا جڑا مکہ ہے، یہ 4 قسماں کھان دے بعد ساڈے تواڈے رب العالمین فرماندے نے لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ سونیا اسی انسان دی لقد تحقیق، البتہ تحقیق، لام تاکید، اور خلقنا متکلم دا سیگا، جمع متکلم۔ اللہ تعالیٰ نے پار پا کے، وزن پا کے تینو مینو گل دسی تے فرمایا فی احسن تقویم۔ سونیا اے انسانا، اے بندیا، تیری تخلیق اسی بڑی سونے سانچے اور ڈھانچے دے اندر فرمائی ہے، تینو بڑا سونا بنایا ہے، تینو صورت بڑی سونی عطا فرمائی ہے۔ اس تو پیچھے آؤ، سورۃ الدہر ہے قرآن پاک دی 76 نمبر سورت، اس دی ابتدائی آیات بلکہ آیت نمبر 2 دے اندر اللہ فرماندے نے انا خلقنا الانسان من نطفہ امشاج نبتلی فجعلناہ سمیعا بصیرا۔ اللہ کریم فرماندے نے اے انسان، تینو ملے جلے نطفے چو بنا کے تے ایک ویکھن والا سنن والا بڑا سونا انسان بنایا ہے۔ تے نال ہی اللہ نے اے صورت بیان فرمائی، نال ہی اللہ نے سیرت دا تذکرہ فرمایا۔ اے نہیں فرمایا صورت اسی عطا فرمائی تے سونی عطا فرمائی، سیرت بھی اسی سونی نہیں، بلکہ فرمایا انا ہدیناہ السبیل۔ اسی انسان نو پھر دوویں راستے، صورت آپ دے اختیار اندر، سیرت دی جدو بات آئی اللہ فرماندے نے اسی انسان نو 2 راستے وہا دیتے، چنگا راستہ بھی وکھا دیتا، برا راستہ بھی وکھا دیتا۔ انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا۔ اور میرا موضوع ہے اخلاق حسنہ تے اخلاق خلق۔ اخلاق دا معنی سن لو، اس دے بعد تانوں بات سمجھ آ جائے گی۔ اخلاق کے اخلاق خلق دی جمع ہے۔ اب بعض لوگ نا اخلاق پڑھ دے نے، اے اخلاق لفظ نہیں ہوندا، اخلاق ہوندا ہے۔ جویں فعل دی جمع افعال، عمل دی جمع اعمال، اور اسی طرح شریف دی جمع اشراف، اسی وزن دی اوپر خلق دی جمع اخلاق۔ تو لفظ اخلاق ہے، حمزہ دی اوپر زبر ہے، تو رب تعالیٰ دے محبوب علیہ الصلوۃ والسلام دی تعلیمات دا تقاضا اخلاق حسنہ اپناؤ۔ تے اخلاق کہندے، خلق کہندے نے عادت نو، خلق کہندے نے رویے نو، خلق کہندے نے انسان دے چال چلن نو، خلق کہندے نے انسان دے کردار نو۔ تے انج کر کے اگر میں کہاں تے بجا نہیں ہوئے گا، انسان 24 گھنٹے جویں گزاردا ہے او انسان دا اخلاق ہے، او انسان دا کردار ہے۔ بڑے عام تے سادہ لفظاں چ ترجمہ سمجھا دیتا ہے۔ اخلاق کہندے نے انسان صبح و شام جڑیاں حرکتاں تے جڑیاں عادتاں تے فطری طور تے جڑے اعمال انسان دے جسم اندر سرایت کر چکے ہون انہاں نو اخلاق کیا جاندا ہے۔ اور اگر اے عادتاں چنگیاں ہون تے اینو کیا جاندا ہے چنگا اخلاق۔ چنگے اخلاق واسطے لفظ بولا جاندا ہے اخلاق حسنہ۔ اور اگر اے عادتاں پیڑیاں ہون، جھوٹ بولن دی عادت ہوئے، وعدہ خلافی کرن دی عادت ہوئے، گالی گلوچ کرن دی عادت ہوئے، بے نمازی بنن دی عادت ہوئے، نمازاں چھڈن دی عادت ہوئے، قرآن تو منہ موڑن دی عادت ہوئے، اے عادتاں ہوندیاں نے گندیاں، اور گندیاں عادتاں نو، بریاں عادتاں والے شخص دے اخلاق نو کیا جاندا ہے اخلاق سیئہ۔ اور دوسرا لفظ ہے اخلاق رذیلہ، اے برا اخلاق والا شخص ہے۔ اور اللہ نے فرمایا انا ہدیناہ السبیل، اسی یہ دے واسطے راستے رکھ دیتے نے، اما شاکرا و اما کفورا۔
چاہے تے اے چنگیاں آتا اپنا کے تے آپ دا اخلاق سونا بنا لوے، وَإِمَّا كَفُورًا چاہے کہ اے بریاں عادتاں اپنا کے تے آپ دے اخلاق نو تباہ و برباد کر کے اخلاق رذیلہ والا اور اخلاق سیئہ والا بندہ بن جائے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اس اخلاق اور یاد رکھیا گیا، اے میری صورت ہے نا، میری صورت ہے، اے صورت میرے رب نے سونی بنا دیتی ہے، سیرت مینوں سونی بنانی چاہی دیئے۔ کیوں؟ کیونکہ اے صورت نے مر جان دے بعد تسی میرے بہنوں بھراواں نے، تسی میرے آپ دے رشتہ داراں نے اس صورت نو قبرستان اندر مٹی دے حوالے کر آنا ہے، تسی اس صورت نو دفنا کے آ جانا ہے، لیکن میرے مرن دے بعد میری سیرت زندہ رہے گی۔ اگر میں چنگا ہاں تو میری سیرت میرا اعلیٰ کردار بن کے دنیا دی اوپر زندہ رہے گی۔ اس واسطے سونیا صورت سونی کادی بنانی ہے، اے صورت نے تا مٹی دے وچ مل جانا ہے، آپ دی سیرت سونی بنائیے کہ ساڑھے مرن دے بعد بھی ساڑھی سیرت زندہ رہے۔ سونیا اٹھنا بیٹھنا صحیح رکھ، آپ دا چال چلن صحیح رکھ، آپ دے مسلمان پراواں دے نال تعلقات صحیح رکھ، اپنے رویے صحیح رکھ، اپنے سلوک صحیح رکھ، اور پنجابی دے اندر کہندے نے رکھو بندیاں دنیا تے ایسا بین کھلون، کون ہوویں تے ہسن لوکی ٹر جاویں تے رون۔ اللہ اللہ اللہ۔ اس اخلاق دی اہمیت دا اندازہ صرف ایک مثال دے کے میں بات نو اگے چلانا چاہنا، تمہیدن بات ذرا لمبی ہو گئی، اصل اندر جنی دیر تک تمہید سمجھ نہ آئے اتنی دیر تک باقی گلاں بھی سمجھ اندر نہیں آیا کر دیاں۔ تے یاد رکھیا جے تمہیدن بات کر رہے ہاں اخلاق دی اہمیت تے نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پتہ ہے دنیا تے کیوں آئے نے؟ دو مقصد نے۔ کنے مقصد؟ دو۔ نبی کل کائنات علیہ السلام نو اللہ نے نبی بنا کے مبعوث فرمایا، دو مقصد۔ پہلا مقصد ساری دنیا جان دیئے، اج دوسرے مقصد نو بھی سن لے آجے۔ پہلا مقصد رب نے قرآن اندر بیان فرمایا، هو الذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ اللہ نے فرمایا انج کر کے نبی علیہ السلام دی آمد تو قبل کتے کفر دے اندھیرے، کتے شرک دے اندھیرے، کتے بت پرستی دے اندھیرے، اور دنیا والے اللہ سچے اللہ دی عبادت چھاٹ کے کتے ود، کتے سوا، کتے یغوث، کتے یعوق، کتے نصر، او حضرت نوح علیہ السلام دے ادوار دے بتاں دے بات اپنے ذہنہ دے اندر بٹھائے ہوئے سن۔ اور اسی طرح اہلیان مکہ دی بات سنو، عزا، حبل، لات، منات، بلکہ لات، منات تے عزا اینا تنہ بتاں نو تے کہندے سی مکہ والے اے اللہ دیاں بیٹیاں نے، نعوذ باللہ، اسی اینا دی عبادت کرنے ہاں، اینا دی پرستش کرنے ہاں، اینا دی پوجا پاٹ کرنے ہاں، ساڑی پوجا اسی اینا اگے تے اینا دیاں رب اگے۔ اللہ اللہ اللہ۔ اے بت پرستی دے اندر اس قدر گر چکے سن تے کہن والے نے کیا کتے قبراں والیاں نو سجدے، کتے حجراں والیاں نو سجدے، کتے شجراں والیاں نو سجدے، جتھے کتے کسے بت نو ویکھیا اوتھے جھک جاندے سن۔ اس قدر انسان جیڑا ہے اے کفر تے شرک دی دلدل اندر پھنس چکے سی۔ نبی علیہ السلام آئے تے آقا مدنی کریم علیہ السلام نے بت پرستی نو ختم فرما دیتا۔ پہلا مقصد اے ہے کہ آقا مدنی کریم علیہ السلام دنیا دے اوپروں بت پرستی نو ختم کرنے واسطے آئے۔ دوسرا مقصد نبی علیہ السلام نے نا اپنی حدیث مبارکہ دے اندر اے خود ہی بیان فرمایا کہ اللہ نے مینوں کیوں بھیجا ہے۔ حضرت جناب ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرماندے نے، حدیث مبارکہ میں پڑھی جاواں گا، درود مبارکہ تسی پڑھی جانا ہے۔ نازش گل، شمع سبل، دانا کل، مولا کل، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا فرمانے گرامی۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انما بعثت معلما، اور ادنال فرمایا انما بعثت لأتمم مکارم الاخلاق
اور دوسری روایت اندر انما بعثت لأتمم صالح الاخلاق، نبی کل دانائے سبل ختم الرسل فخر الرسل جناب سیدنا حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، او کائنات والیو، اللہ نے مینوں دنیا تے اس واسطے نبی بنا کے مبعوث فرمایا ہے لِأُتَمِّمَ، تاکہ میں تمام کر دیواں، تاکہ میں پورا کر دیواں کی چیز مکارم الاخلاق، صالح الاخلاق، تھوڑے اخلاق نو بہترین کر دیواں، تھوڑے اخلاق نو سنوار دیواں، تھوڑے اخلاق نو پایا درجہ تکمیل تک پہنچا دیواں۔ ہر نبی اپنی قوم واسطے اپنی امت واسطے اخلاق دا درس لے کے آیا ہے، لیکن نبی علیہ السلام فرماندے نے میں صرف اخلاق دا نہیں بلکہ اتمام اخلاق دا درس لے کے آیا ہاں۔ سارے نبی صرف اخلاق سکھاندے رہے نے، میں نبی او تعلیمات لے کے آیا ہاں کہ تسی اخلاق دیاں بلندیاں تے ہو جاؤ گے، اخلاق دیاں بلندیاں تے فائز ہو جانا نبی علیہ السلام دی تعلیمات عمل کرنے دے بعد ممکن ہے۔ اللہ اللہ اللہ، سارے نبی آئے نے اخلاق دی دعوت لے کے، میرے مصطفیٰ کریم علیہ السلام نے اپنا کردار پیش کیتا ہے، الخلق عظیم دا پیکر بنا کے اللہ نے بھیجا ہے۔ انج کر کے توجہ کرنا، جڑی اگے میں بات کرنا چاہ رہا نا وہ بڑی قیمتی بات ہے، اور اس بات تو پہلے ان آیات دا ترجمہ سن لیا جے، اور قرآن پاک دی ایک ایک آیت بلکہ ایک ایک لفظ نو ایک حرف نو محبت نل الفت نل انست نل پڑھنا ہی نہیں بلکہ سننا بھی بہت بڑا ثواب دا کام ہے، اور سمجھنا اس تو بھی بڑھ کے عمل ہے۔ اور توجہ کریا جائے، اللہ تعالیٰ نے نا قرآن پاک اندر نبی پاک علیہ السلام دے خلق عظیم دا تذکرہ فرمایا، تو یقین جانو اتنی بڑی قسم اٹھائی، اتنی بڑی قسم کھائی کہ اس تو پہلے رب نے پورے قرآن اندر اس تو ود کے اور اس تو وڈی قسم نہیں کھائی۔ رب تعالیٰ دے قرآن دی آیات کے اوپر غور کریا جائے، کتے اللہ نے فرمایا مینوں سورج دی قسم، کتے فرمایا چاند دی قسم، کتے فرمایا چاش دے وقت دی قسم، کتے فرمایا زمانے دی قسم، کتے فرمایا عصر دی قسم، کتے فرمایا یاسین تاہا، اور اس طرح دیگر بڑیاں بڑیاں اللہ نے قسمہ کھائیاں، لیکن اس مقام تے اللہ نے انداز بدل لے۔ کیوں؟ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے خلق عظیم دا تذکرہ جو آن لگا ہے، اللہ تعالی نے فرمایا نون والقلم وما یسترون، پہلے نمبر تے فرمایا نون، اے حروف مقطعات وچوں، دوسرے نمبر تے تیسرے نمبر تے اللہ نے دو قسماں کھائیاں نے۔ اج تک اسی نا اے سورت پڑھ دے آئے ہاں، اج تسی ترجمہ سنو گے تے اش کر اٹھو گے، اتنا سونا ترجمہ تے کی اللہ تعالی فرماندے نے مینوں قلم دی قسم ہے، قلم دی قسم ہے، وما یسترون، اور جو ایک قلم لکھدا ہے مینوں او دی قسم ہے۔ کی ترجمہ کی مفسرین نے لکھیا، آؤ نا مفسر قرآن حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما کو پوچھیا تے او کہندے نے نبی علیہ السلام نے فرمایا ان اول ما خلق اللہ القلم، القلم، اللہ نے کائنات اندر نہ سورج بنایا سی، نہ زمین بنائی سی، نہ آسمان بنایا سی، نہ چاند بنایا، نہ ستارے بنائے، نہ سیارے بنائے، نہ زمین بنائی، نہ آسمان بنایا، پوری کائنات وچوں اللہ نے حالے کسے چیز دی بھی تخلیق نہیں فرمائی سی۔ سب تو پہلے جس نو بنایا او دا نام قلم ہے۔ قلم اللہ نے جدنا لکھیا جاندہ ہے نا، ایک قلم سب تو پہلے اللہ نے تخلیق فرمایا، اور پھر قلم نال اللہ نے اس قلم دی قسم کھائی۔ کیوں؟ اس قلم دے نال اللہ نے لوح محفوظ اندر بعض روایات اندر کائنات دے بنان تو کئی ہزار سال پہلے اللہ نے تقدیر لکھی، انج کر کے کائنات بناواں گا، پھر کائنات وچ انسان بناواں گا، جنات بناواں گا، انج زمین تے آسمان دا نظام بناواں گا، انج کر کے میں سورج بناواں گا تے چن بناواں گا۔ اے سارا کچھ جنیاں چیزاں سانو نظر آ رہی نے، جننے قدرت دے مظاہر سانو نظر آ رہے نے، ساریاں چیزاں اللہ نے اس مقام تے لکھیاں۔ اس مقام تے اللہ نے فرمایا بالقلم وما یسترون، او کائنات والے او توجہ
کرو اس قلم دی بھی قسم ہے، اس قلم نے سورج لکھیا، چاند لکھیا، زمین لکھیا، آسمان لکھے، سیارے لکھے، ستارے لکھے، بخورے لکھے، پہاڑ لکھے، اے سارا کچھ تین لکھیا، زیتون لکھیا، تور سینا لکھیا، امن والا شہر دا تذکرہ، ساری کائنات دیاں جنیاں چیزاں تانوں نظر آ رہی نے اے اس قلم نے لکھیاں نے، اور اس قلم نے 17 بن بن کے لکھیاں نے۔ میں اللہ اس قلم دی بھی تے اس قلم نہ لکھیاں جان والیاں ساریاں چیزاں دی قسم کھانا وا۔ ایک دو چیزاں دی نہیں، کلے چند سورج ستارے دی نہیں، اللہ نے ساریاں چیزاں دی قسم کھائی۔ اللہ گل کی ہے، اللہ فرماندے نے ما انت بنعمت ربک بمجنون، اے میرے محبوب پیاریا اصل اندر گل ہے تینوں جڑا اے حلیم سمجھ دے نے، جڑا تینوں رشید سمجھ دے نے، جڑا تینوں بردبار سمجھ دے نے، جڑا تینوں برداشت کرنے والا سمجھ دے نے، جڑا تینوں تیرے تے اے ظلم کر دے نے، بدلے جو تو ظلم نہیں کردا، تیرے نال پیڑا کر دے نے تے بدلے اندر پیڑا نہیں کردا، تے اے تینوں سمجھ دے نے شاید کہ اے دیوانہ ہے، مجنون ہے۔ اج دے دور اندر بھی نا جڑا بھلا مانس بندہ ہوندا نا، لوکی کہندے نے اینو دنیا داری دا کی پتا نہیں بھراوا، تیری گال سن کے جڑا بندہ گال کڈ سکدا ہے او گال سن بھی سکدا ہے، تے جڑا سن سکدا ہے او گال کڈ بھی سکدا ہے۔ میرا بھراوا جڑا گال سن کے گال نہیں کڈدا، ایندا مطلب یہ نہیں کہ وہ پاگل ہے، دیوانہ ہے، مجنون ہے، اصل اندر اونوں تعلیمات مصطفیٰ اجازت نہیں دیندیاں، ورنہ گالی سنن والا گالی نکال بھی تے سکدا ہے۔ اس لوگ جڑے مکہ والے نے تھوڑے تے آ کے اوجریاں سٹ دے نے، تھوڑے تے آ کے ظلم زیادتیاں کر دے نے، تھوڑے نال اخلاق رذیلہ والا معاملہ کر دے نے، برا رویہ اپنا دے نے، برا سلوک کر دے نے، تے بدلے اندر تسی انہاں دے خلاف کوئی گل نہیں کر دے تے لوکی مجنون سمجھ دے نے۔ اے مجنون نہیں، محبوب پیارے تسی مجنون نہیں۔ ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ اے محبوب پیارے تسی خلق عظیم بر وزن فعیل، یعنی اللہ نے ایتھے بھی چنگا پار پا کے پارا جملہ بولیا، سونیا تسی کلے سونے اخلاق دے مالک نہیں ہو، بلکہ تھانوں تے اسی بڑی عظمت والا، بڑی شان والا، بڑی رفعت والا، بڑا اعلیٰ تے بڑا اچا تے بڑا سچا تے بڑا سونا اخلاق عطا فرمایا ہے۔ اللہ اللہ اللہ۔ آؤ نا اخلاق حسنہ دے متعلق 181 ہجری اندر وفات پان والے جناب حضرت عبداللہ ابن المبارک رحمہ اللہ تعالی انہاں دے کولوں نا سوال کیتا گیا کہ حضرت جی امام جی سانو دسو چنگا اخلاق کنوں کہندے نے، اچھا اخلاق کنوں کہندے نے، تے انہاں نے نا 3 چیزاں بیان کیتیاں، 3 چیزاں سنیے گا، توجہ کریے گا، اے 3 چیزاں اج تو بعد اسی اپنانیاں نے۔ تے اخلاق حسنہ نبی علیہ السلام فرماندے نے ساڈے اعمال نامے دے اندر کل قیامت والے دن ترازو دے اندر پلڑے دے اندر جدوں نمازاں تولیاں جا رہی ہون گیاں، صدقات و خیرات تولے جا رہے ہون گے، دیگر بڑیاں بڑیاں عبادات تولیاں جا رہی ہون گیاں، تے انسان ویکھے گا کہ ایک عمل ایدا اس ترازو دے اندر پایا جاوے گا تے ایندا پلڑا بھاری ہو جاوے گا، ایندا پلڑا بھاری ہو جاوے گا۔ بندہ کہے گا یا اللہ آ نیکی کس چیز دی نیکی ہے، اے کیڑی نیکی ہے کہ جیڑی نیکی میرے نامہ اعمال چ تسی رکھی تے میرا انج ٹھاں چلا گیا ہے، انج بڑا بھاری ہو گیا میرا اعمال نامہ۔ تے اللہ تعالی فرمان گے سونیا بندیا دنیا تے رہ کے جڑا تو چنگا اخلاق اپناندا رہیا ہے اے تیرے چنگے اخلاق دیاں نیکیاں نے۔ اللہ اللہ اللہ۔ توجہ کرو انج کر کے نا میں بات اور سمجھاواں تے کوئی انج ہوئے گی۔ فجر دی نماز تے لگ دے نے 20 منٹ، ظہر دی نماز تے لگ دے نے 20 منٹ، عصر دی نماز تے لگ دے نے 10 منٹ، اور مغرب دی نماز تے لگ دے نے 20 منٹ، دی عشاء دے بھی 20 منٹ کر لو، اے تقریباً نا 90 منٹ باندھے نے۔ اور 90 منٹ اے 90 منٹ باندھے نے 24 گھنٹیاں وچوں کنے منٹ 90، اور حساب لایا جاوے تے 24 گھنٹیاں چوں صرف 1.5 گھنٹہ
24 گھنٹیاں چوں نمازاں صرف 1.5 گھنٹے دیاں نے، روزے صرف سال بعد 1 مہینے دے نے، زکات صرف 1 دفعہ پورے سال اندر ہے، حج پورے سال اندر 1 دفعہ ہے، لیکن سونیا تیرا میرا اخلاق 24 گھنٹے چلنا چاہیے، تیرا میرا اخلاق حسنہ والیاں نیکیاں والا عمل یہ 24 گھنٹے چلنا چاہیے۔ نماز صبح پڑھیے، نیکی نماز ہی مل گئی، صاحب رک گیا، لیکن یاد رکھ تیرا سونا اخلاق ہوئے گا، ساڈا چنگا اخلاق ہوئے گا، نیکیاں والا فرشتہ جڑا کرامن کاتبین چوں جڑا ساڈیاں حسنات لکھ رہے ہے، او دا قلم رکنا نہیں چاہیے، او دا قلم تھمنا نہیں چاہیے، اونوں ساڈے اخلاق حسنہ دیاں نیکیاں لکھن چ اسی مصروف رکھنا ہے۔ انج کر کے عبداللہ ابن المبارک رحمہ اللہ تعالی 181 ہندر انہاں دی وفات ہے تے انہاں کولوں پوچھیا گیا نا اخلاق حسنہ کینوں کیا جاندا ہے تے حضرت عبداللہ ابن المبارک رحمہ اللہ نے 3 چیزاں بیان فرمائیاں۔ سب تو پہلے فرماندے نے طلاقت الوجہ، طلاقت الوجہ، سونیا تیرے چہرے دی بشاشت، تیرے چہرے دی مسکراہٹ، تیرے چہرے دے اندر رونق، تیرا بارونق چہرہ تیرے سونے اخلاق دی نشانی ہے، تیرا پیارا چہرہ، تیرا مسکراندہ چہرہ تیرے سونے اخلاق دی نشانی ہے۔ اللہ اللہ اللہ، اخلاق حسنہ اگر اپنانا چاہنے ہیں تے سب تو پہلا کرنے والا کام میں ہے کہ سونیا اپنے چہرے دے اوپر مسکراہٹ رکھیا کر، اپنے چہرے دے اوپر ہمیشہ ہمیشہ مسکراہٹ رکھیا کر۔ انج توجہ کرے آجے نبی علیہ السلام دے بارے نا صحابہ کرام کہندے نے کانت دائم الاحزان، احزان حزن چوں نبی علیہ السلام بڑے فکر مند سن۔ انج ویکھو نا اج ایک وزیر نو ایک ذمہ داری دیتی ہے، اے وزیر مملکت ہے، اے وزیر تعلیم ہے، اے وزیر ٹیکنالوجی ہے، اے وزیر خوراک ہے، اے وزیر خزانہ ہے، اے فلاں وزیر ہے، اے فلاں وزیر ہے، اے جج ہے، اس بندے تے ایک ذمہ داری، اس بندے تے فلاں ذمہ داری۔ مدینہ دی سرزمین ہے، ریاست مدینہ دی اندر حکمران بھی میرا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ درود مبارکہ دی چھالا میں تے میں کو عرض کراں نبی علیہ السلام آقا مدنی کریم علیہ السلام دی مسجد دی امامت دی بھی ذمہ داری، مسجد دی خطابت دی بھی ذمہ داری، مسجد دے اندر صحابہ صفہ نے انہاں دے مدرس دی بھی ذمہ داری۔ انج کر کے 9 بیویاں نے خامد بطور خامد اور بطور شوہر بھی آقا مدنی کریم علیہ السلام تے ذمہ داریاں۔ انج بیٹی فاطمہ حسن حسین انج کر کے اولاد دے والد حیثیت نال بھی نبی علیہ السلام تے ذمہ داریاں۔ انج کر کے مجسٹریٹ کوئی نہیں، آقا مدنی کریم علیہ السلام خود ہی منصف نے، خود ہی جج نے، خود ہی عدالت لگان والے نے، بطور جج بھی نبی علیہ السلام دیاں ذمہ داریاں۔ بادشاہ نے بطور بادشاہ تے بطور حکمران بھی ذمہ داریاں۔ انج کر کے ساری ریاست نو اکیلے نبی علیہ السلام ویکھن والے نے، اے ساریاں ذمہ داریاں ایک نبی پاک علیہ السلام دی ذات نے۔ تے انج کر کے صحابہ کرام کہندے نے، ایک حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ بیان فرماندے نے ما رأیت احدن اکثر تبسم من رسول اللہ، اوے سونیا میں بڑے بڑے لوگ ویکھے نے ہمیشہ کوئی مسکراندہ نظر نہیں آندا، ہر بندے تے ہر وقت مسکراہٹ نظر نہیں آندی، لیکن سونے مدنی کریم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو میں جدوں بھی ویکھے آئے سونا مسکرا رہا ہوندا ہے، سونا مسکرا رہا ہوندا ہے۔ اوے کوئی گھٹ دکھ سن، ادھر کفار دے دکھ، ادھر یہود و نصارا دے دکھ، اور مدینہ دے اندر بنو قینقاع، بنو قریظہ، بنو نذیر اور دیگر قبائل دے اندر لڑائیاں جھگڑے اور انہاں دے نال معاہدے اور انہاں دے عہد شکنیاں دے دکھ بڑے زیادہ دکھ سن، لیکن فرمایا جدوں نبی علیہ السلام نو میں ویکھیا اے اودوں ہی نبی علیہ السلام مسکرا رہے ہوندے سن۔ اے ویکھ لے مسکرانا مسکرانا مسکرانا، سونیا تو ہی اپنے چہرے تے مسکراہٹ رکھیا کر۔ انج کر کے حضرت انس بن مالک اور حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرماندے نے یتذاکرون صحابہ شعرا و اشیاء من امر الجاہلیہ،
فرمایا انج دورے جاہلیت دیاں مدحکاں خیز ہنسا دین والیاں گلاں صحابہ کرام مسجد نبی دے اندر کریا کر دے تے نبی علیہ السلام فربما تبسم معهم فربما تبسم معهم فربما تبسم معهم نبی علیہ السلام بار بار گلاں سن رہے نے تے بار بار مسکرائی جا رہے نے مسکرائی جا رہے نے مسکرائی جا رہے نے سونیا مسکرایا کر تینو مینو مسکران نال تس پوچھے گا کہ ملے گا کہ آنا آقا مدنی کریم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے گرامی سب نام پیارے دنیا دے پر وکھرا نام محمد دا او عمارت مارا کھاں کی می بلالت ہولی نہیں بولے یاسی او عمارت مارا کھاں کی می بلالت پھر بھی نہیں ڈولے یاسی تن جھلس گیا لگائے پھر بھی تن جھلس گیا لگائے پھر بھی نعرہ سر عام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او سونیا جدو تو اپنے مسلمان پرا دے نال مسکرانا کے تینو کی ملدا ہے توجہ کرنا حضرت رسول اللہ فرماندے نے فتبسمک فی وجہ اخیک لک صدقہ او سونیا تو اپنے مسلمان پرا دے نال جدو ملاقات کرے تے جدو تو ہتھ تھوڑا جیا ہولا جیا مسکرا دے میں گا میرا اللہ آسمانہ تے بیٹھ کے خوش ہو کے تیرے نام اعمال چے بے بہا ثواب عطا فرما دے بے گا مفت دیاں نیکیاں اوے میرے کلو ہر ٹائم صدقہ نہیں ہو سکتا 24 گھنٹے میری جیب اجازت نہیں دیندی کہ میں صدقہ کردا پھراں نبی علیہ السلام فرماندے نے سونیا جے تو چاہنا ہے کہ بار بار صدقہ کردا جاویں تے بار بار مسکراندا تو چلا جا صدقے دا ثواب میرا رب عطا فرماندا چلا جائے گا اللہ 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 توجہ کیجئے گا غور فرمائیے گا نبی علیہ السلام اپنا ملے تے پھر بھی مسکرایا کر دے بیگانہ ملدا تے پھر بھی مسکرایا کر دے مسکرا کے ملیا کرنا آقا مدنی کریم علیہ السلام ادھر ویکھو رفع الیدین کرنا سنت ہے ہاتھ سینے تے بننا سنت ہے انج کر کے شلوار ٹکنیاں تو اوپر رکھنا سنت ہے اے بھی سنت ہے تے مسکرانا بھی نبی علیہ السلام دی سنت ہے مسکرا کے گھر چ داخل ہویا کر مسکرا کے بھرا نو سلام کریا کر نبی علیہ السلام فرماندے نے السلام قبل الکلام ہر گفتگو تو پہلے سلام بلایا کر اور دیگر روایات اندر فرمایا جدو بندہ مسکرا کے اپنے بھرا نو ملدا ہے تے مصافحہ کردا ہے انہاں دے دوواں دے ہاتھ بعد جدا ہوندے نے اللہ دوواں دے صغیرہ گناہ پہلے معاف فرما دیندے نے اللہ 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 تو سب تو پہلی اخلاق حسنہ دی جو سب سے پہلی چیز ہے سونیا محبت کرنی ہے ایک دوسرے نال پیار کرنا ہے محبت نال مسکرا کے ایک دوسرے نو ملنا ہے نبی علیہ السلام دی سنت ہے آقا مدنی کریم علیہ الصلوۃ والسلام دا طریقہ ہے مسکرانا اور محبت کرنا اے بڑے تے بڑے نبی علیہ السلام بچیاں دے کول جا کے مسکرا کے ملیا کر دے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے کہ میرے نا چھوٹے بھائی حضرت ابو عمیر رضی اللہ عنہ بالکل چھوٹے جے بچے نے تے نبی علیہ السلام نا انج آئے تے آ کے نا کہندے نے کیفا یا ابا عمیر دس ابو عمیر تیرا کی حال ہے انس بن مالک دے چھوٹے بھرا نے تے اور نا حضرت انس بن مالک فرماندے نے نبی علیہ السلام ہنسن واسطے مسکران واسطے اے ساڈے ہاں تے 4 بندے بیٹھے ہون پنجواں نال بچہ بیٹھا ہو ویسی جلدی کر کے بچے نال سلام نہیں لیندے نبی علیہ السلام دا طریقہ اے ہے سواری دے اوپر سوار ہوندے بچے بیٹھے ہوندے آقا مدنی کریم بچیاں نو آواز دے کے نہیں کہندے سی سلام لو اتر کے سواری تو خود پاس جا کے سلام بلایا کر دے خود پاس جا کے بلایا کر دے سلام اور محبت فرمایا کر دے حضرت ابو عمیر دے کول جا کے نبی علیہ السلام نے انہاں دے کول نا ایک نغیر نامی ایک چھوٹا جا پرندہ سی تے نبی علیہ السلام فرماندے نے یا ابا عمیر ما فعل
نغیر دس تیری چڑی دا کی حال ہے او بچے کو بچہ بن کے بچے دی زبان دے اندر بچگانہ سوال کر بچہ بھی خوش ہوئے گا زمین تے بچہ خوش ہوئے گا ادھر میرے مصطفیٰ دے فرمان تے عمل ہوئے گا آسمانہ تے میرا رب خوش ہو جائے گا بچیاں نال بھی محبت کیجئے بچیاں نال بھی پیار کیجئے آقا مدنی کریم علیہ السلام دے اخلاق حسنہ دا سب تو پہلا تقاضا اے ہے کہ محبت عام کیجئے پیار عام کیجئے آپس اندر ایک دوسرے دے بارے نفرتاں بغض حسد کینے مٹا دیجئے آقا مدنی کریم علیہ الصلوۃ والسلام حدیثاں سانو کوئی کاٹاں دیاں نے حدیثاں تے بے شمار نے انج کر کے ایک بندہ آیا ہے نبی علیہ حضرت انس بن مالک فرماندے نے رضی اللہ عنہ کہ نبی علیہ السلام فرماندے نے تعالی علیکم رجل من اہل الجنہ جڑا ہن بندہ آن والا ہے یہ بندہ جنتی ہے دوسرا دن پھر یہی حدیث مبارکہ تے یہی الفاظ تیسرا دن نبی علیہ السلام نے پھر یہی الفاظ بولے کہ جڑا بندہ ہن مسجد نبی چ آن والا ہے یہ بندہ جنتی ہے ہوا من اہل الجنہ اے جنتیاں وچوں ایک جنتی ہے جن نے دنیا دے اوپر چلدا پھردا جنتی ویکھنا ہوے اس انصاری صحابی نو ویکھ لو حضرت عبداللہ ابن عمر ایک ہوندا عمر اگے باؤ نہیں ہوندا جے اگے عمر اگے باؤ آ جاوے پھر عمر بن جایا کردا ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہما بیان فرماندے نے کہ میں گھر جا کے 3 دن ٹھہریا واپس آن لگا تے پوچھیا کہ تو کیوں آیا سیں کہندا میرا مقصد حل نہیں ہویا پوچھیا مقصد کہندا اے گل بات نبی علیہ السلام نے تواڈے بارے انج فرمایا کہندا ہاں سن لے پھر نمازاں تے میرے کول بہتیاں کوئی نہیں میرے کول بہتے صدقات و خیرات کوئی نہیں میں بہتے کوئی حج وغیرہ عمرے وغیرہ کوئی نہیں کوئی بہتیاں نیکیاں نہیں ہاں البتہ ارجو علی اللہ میں اللہ دی رحمت تے امید اور گمان رکھنا ہاں کہ میری ایک نیکی ایسی ہے کہ جو مینوں تھاڑے تو متغیر کر دیندی ہے تھاڑے تو میرا شان جدا کر دیندی ہے اور نیکی یہ ہے کہ میں رات نو سون لگیاں اے اپنا محاسبہ کرنا اپنی اصلاح کرنا اپنے نفس دے اوپر غور کرنا اور تزکیہ کرنا آج صبح تو لے کے شام تک آج سارے دن اور اس دن دے اس لمحے تک میرے تے جننے ظلم کیتا میں رب دی رضا واسطے انہوں معاف کر دینا ہاں اللہ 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 اپنے دل دی کدورت دور کیجئے اپنے دل دی نفرت دور کیجئے اپنے دل نو پاک کیجئے اپنے دل نو صاف کیجئے لیزکیہم رب تعالی فرماندے نے قرآن پاک اندر اسی نبی علیہ الصلوۃ والسلام نو اس واسطے دنیا تے مبعوث فرمایا لیزکیہم جائیے اٹھائیے علماء کرام کو پوچھئے ذخیرہ کتب تفاسیر دی برک گردانی کیجئے کی لکھیا ہے لیزکیہم دل پاک کرنا لیزکیہم وہ کہندے نا کہیں پانی پینے پلانے پہ جھگڑا کہیں گھوڑا آگے دوڑانے پہ جھگڑا یوں ہوتی رہتی تھی تکرار ان میں یوں چلتی رہتی تھی تلوار ان میں نبی علیہ السلام آئے جڑے آپس اندر دشمن سن وہ پرا بن گئے بلکہ اینے پرا بنے جڑے پہلے پانی بھرن دی اجازت نہیں دیندے سی او صحابہ کرام جدوں آپس اندر رشتہ اخوت اندر منسلک ہو گئے اس دے بعد اپنی بیوی تک دین واسطے قربان کرنے واسطے تیار ہو گئے اپنا کاروبار چل دے باغات چل دے کاروبار نو دین واسطے اسی تے دوسرے پرا دا چلدا کاروبار ویکھ لیے حسد آ جاندا نا بغض آ جاندا یار اے اوتاں نو کیوں جا رہا ہے اے دن بدن اوتاں ہی چلی جا رہا ہے ہووے نہ صحیح اے دا کاروبار تھلے لے کے آئیے اینو ڈیگیے اے نہیں صحابہ کرام نے چل دے کاروبار ایک دوسرے نو دتے او سونیا نبی علیہ الصلوۃ والسلام دے حدیث مبارکہ دا تقاضا کہ جنی دیر تک آپس اندر محبتاں نہیں ہون گیاں اللہ دی قسم انی دیر تک اسی جنت چ نہیں جا سکاں اے گل میں نا آپ دے کولوں نہیں جے کہہ رہا تسی درود مبارکہ پڑھو میں حدیث مبارکہ پڑھنا امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لو جی ہون جے تھوڑے درود دی آواز گھٹ ہوئی میں سمجھا گا کہ کوئی نہ تسی غصہ کر گئے جے اے ہن درود مبارکہ تسی بہت بلند آواز نہ پڑھنا جڑے سو رہے نا اے بھی جاگ جان سید الاولین والآخرین جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا لا تدخلون الجنہ حتی تؤمنو تسی اونی دیر تک جنت وچ داخل نہیں ہو سکو گے حتی تؤمنو جنی دیر تک تسی ایمان والے نہیں ہو جاندے جنی دیر تک تسی مومن نہیں بنو گے اونی دیر تک جنت نہیں ملے گی دوسرے نے پھر فرمایا ولا تؤمنو حتی تحابو
اونی دیر تک تسی مومن بھی نہیں ہو سکو گے جنی دیر تک آپس اندر مسلمان محبت کرنے والے نہ ہو جامن، جنی دیر تک آپس اندر محبت نہیں اونی دیر تک تسی مومن نہیں۔ اوے آپس اندر محبت ایمان والیاں دی نشانی ہے۔ اوے نبی علیہ السلام نے فرمایا اگر مومن بننا چاہتے ہو آپس اندر محبتاں کرو، آپس اندر ایک دوسرے نال انست نال رہو، الفت نال رہو، محبت نال رہو، شفقت نال رہو، اتفاق نال رہو، اتحاد نال رہو، آپس دیاں قدورتاں مٹا کے رہو، آپس دیاں نفرتاں مٹا کے رہو، آپس دیاں دوریاں ختم کر کے رہو۔ اللہ جی ملے گا کہ نبی پاک علیہ السلام فرماندے نے تسی نفرتاں ختم کر کے محبتاں دلاں چ بٹھاؤ گے میرا اللہ تانوں مومن لکھ دے گا۔ جدو مومن لکھے گئے ڈبے بیڑے تر جان گے اللہ جنتاں دے داخلے عطا فرما دین گے۔ اللہ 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 اوے پھلاں دا تو عطر بنا، پھلاں دا تو دریا بنا، اس دریا دے وچ پھلاں دا تو عطر بنا، عطراں دا تو کڈ دریا، دریاواں دے وچ تو ٹبیاں لا، بندیاں تیری بو نہیں جانی پہلے اندروں میں مکا۔ او سونیا اندر دی بو جنی دیر تک ختم نہیں ہوئے گی اونی دیر تک اس دل اندر اللہ والیاں دی محبت نہیں آ سکے گی، جنی دیر تک مسلمان دے بارے اپنے دل اندر محبت نہیں بٹھائے گا انی دیر تک مومن کوئی نہیں بن سکے گا، جنی دیر تک مومن نہیں ہوئے گا انی دیر تک جنت دا داخلہ ممکن نہیں۔ اللہ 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 نبی علیہ السلام نے ارشاد فرمایا او کہ سونیا اپنا اخلاق بنا، قیامت والا دن ہونا ہے نا سونیا صورت دے متعلق بعد اندر اے نہیں پوچھا جانا صورت بدلی ہو کیوں نہیں بدلی، اے پوچھا جانا سیرت تینوں عطا فرمائی سی سیرت وچ کنا کو نکھار لے کے آیا ہے۔ اللہ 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 آخر تے پھر وہی گل ہے کہ سونیا اپنی صورت اس صورت اسی بڑی محنت کر رہے ہیں صورت سونی بنا، لیکن صورت انی دیر تک سونی نہیں جے باندھی جنی دیر تک سیرت سونی نہ ہوئے۔ اے صورت نے قبراں چ جا پہنا ہے، اے جسم دے ڈھانچے نے قبراں چ جا پہنا ہے، اصل باقی رہنی ہے تے ساڈی سیرت باقی رہنی ہے۔ قبر وچ جا کے سیرت دے متعلق سوال کیتا جانا ہے، اخلاق دے متعلق سوال کیتا جانا ہے، پوچھا جانا ہے کہ دس اپنا اخلاق کنا کو بہتر کر کے آیا ہے۔ اور نبی علیہ السلام نے ارشاد فرمایا جس دل اندر نفرت ہوئے گی اس دل اندر کینہ، جس دل اندر کینہ ہوئے گا، نفرت ہوئے گی، عداوت ہوئے گی، بغض ہوئے گا، اس دل اندر رب دی رحمت نہیں آ سکتی، اس دل اندر قرآن دا نور اثر نہیں کر سکے گا۔ اور اسی بھی دیکھنے ہاں کہ انج کر کے نا ساڑھے دلان دے اندر قرآن سنن دے باوجود نفرت ہی نفرت ہے، قرآن سنن دے باوجود دل نو سکون کوئی نہیں، دل نو چین کوئی نہیں، دل نو آرام کوئی نہیں۔ وہ دی وجہ یہی ہے کہ ساڑھے دلان دے اندر نفرتاں نے ڈیرے ڈالے ہوئے نے، نفرت والا گند جدو اپنے دل جو باہر نہ نکالیں گے اتنی دیر تک میرے رب دی رحمت اس دل اندر نہیں آ سکتی۔ دعا ہے کہ مولا کل کائنات میں جو سنیا، میں جو بیان کیتا تو صاحب آپ نے جو سنیا، میں جو سنایا اللہ کریم سمجھنے اور اس سے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین، آمین ثم آمین۔